جیل حکام دا عمران خان دے بیٹیاں توں فون تے گل کران توں انکار، جواب عدالت وچ جمع۔ اٹک جیل سپرنٹنڈنٹ نے توہین عدالت دی درخواست تے عدالت وچ جواب جمع کرایا، جس توں جیل حکام نے چیئرمین پی ٹی I دے بیٹیاں نال ٹیلیفونک گفتگو کران توں انکار کر دتا۔ جیل سپرنٹنڈنٹ نے اپنے جواب وچ کہیا اے کہ جیل قوانین اجازت نہیں دیندے، ایس لئی ٹیلیفونک گفتگو نہیں کروائی جا سکدی۔ قوانین دے مطابق سیکرٹ ایکٹ دے ملزمان نوں ٹیلیفون دی سہولت نہیں، لہذا ٹیلیفون دے متعلق عدالتی حکم دی خلاف ورزی نہیں کی گئی۔ سپرنٹنڈنٹ اٹک جیل نے پنجاب پریزن فاؤنڈیشن دا خط وی عدالت وچ جمع کروایا، جس دے وچ کہیا گیا اے کہ پریزنرز قوانین 1978 دے مطابق قیدیاں نوں بیرون ملک ٹیلیفون تے گل دی اجازت نہیں۔ خصوصی عدالت دے جج ابوالحسنات ذوالقرنین نے اٹک جیل سپرنٹنڈنٹ دے جواب تے 18 ستمبر نوں دلائل طلب کر لتے۔ نہیں معلوم نواز شریف کسے ڈیل دے تحت آ رہے نیں یا نہیں۔ نجی ٹی وی چینل نوں دتے گئے انٹرویو وچ نگران وزیر اعظم نے کہیا اے کہ صدر مملکت نے اپنے خط وچ الیکشن توں متعلق تجویز دتی اے، فیصلہ نہیں کیتا۔ ایس خط دی ضرورت توں متعلق صدر مملکت بہتر جواب دے سکدے نیں۔ صدر مملکت دی الیکشن دے متعلق رائے تے اپوزیشن اے، صدر دی اک رائے اے تے ایہناں دا اک سیاسی جماعت نال تعلق وی اے۔ ایہناں نے کہیا اے کہ خیبر پختونخوا تے پنجاب دی نگران حکومتاں قانونی نیں تے نگران سیٹ اپ the mandate قانون دے مطابق حکومت دا نظام چلانا اے۔ صدر دے خط دا قانونی پہلو تدوں ہوئے گا جد ایس عدالت دا کوئی فیصلہ آئے گا۔ انوار الحق کاکڑ دا کہنا سی کہ نیب ترامیم دے متعلق میرا موقف اے کہ قانون بنانا پارلیمنٹ دا کم اے تے قانون دی تشریح کرنا عدالت دا کم اے۔ اک سوال تے نگران وزیر اعظم نے کہیا اے کہ بلاول بھٹو زرداری دے نال ساڈا اچھا تعلق اے۔ بلاول بھٹو نے جو تحفظات عوامی سطح تے اٹھائے نیں، ایہناں دا حق اے۔ جوڈیشل کمپلیکس توڑ پھوڑ کیس which Pervez الہی دی ضمانت منظور۔ جوڈیشل کمپلیکس توڑ پھوڑ کیس which Chaudhry Pervez الہی دی درخواست ضمانت تے سماعت اے ٹی سی دی عدالت وچ ہوئی، جس دے تے پراسیکیوٹر راجہ نوید، پرویز الہی دے وکلا بابر اعوان تے سردار عبدالرزاق اے ٹی سی جج ابوالحسنات ذوالقرنین دی عدالت وچ پیش ہوئے۔ دوران پراسیکیوٹر راجہ نوید نے موقف اپنایا اے کہ پرویز الہی دے خلاف کیس the record تھوڑی دیر تک پہنچ جائے گا، جس دے تے جج ابوالحسنات ذوالقرنین نے ریمارکس دتے کہ ایہہ طریقہ درست نہیں، عدالتی اوقات شروع ہو چکے نیں تے ریکارڈ نہیں پہنچیا۔ وکیل سردار عبدالرزاق دا کہنا سی کہ ایف I R دے درج ہون دے 6 ماہ بعد پرویز الہی دا نام ڈالا گیا۔ نامزد ملزمان اسد عمر، چیئرمین پی ٹی I تے دیگر دی ضمانتاں منظور ہو چکیاں نیں۔ پرویز الہی دی ضمانت منظور کیتی جائے۔ جج ابوالحسنات ذوالقرنین نے اوپن کورٹ وچ فیصلہ تحریر کراندے ہوئے کہیا اے کہ جوڈیشل کمپلیکس توڑ پھوڑ کیس which Pervez الہی نامزد نہیں۔ 3 روزہ جسمانی ریمانڈ دے دوران وی ایہناں توں کوئی چیز برآمد نہیں کیتی گئی، لہذا ایہناں دی ضمانت منظور کیتی جاندی اے۔ پاکستان نے طورخم سرحد کھولن دا فیصلہ کر لتا۔ ذرائع دے مطابق افغان حکومت نے اپنی سرزمین پاکستان دے خلاف استعمال نہ ہون دی یقین دہانی کرائی۔ افغان حکام دی نئی یقین دہانی دے بعد پاکستان دا طورخم سرحد کھولن دا فیصلہ کیتا اے۔ کسٹم حکام دے مطابق طورخم گزرگاہ تجارتی سرگرمیاں لئی کل توں کھول دتی جائے گی۔ امپورٹ ایکسپورٹ سمیت ٹرانزٹ گڈیاں دی آمد و رفت کل توں بحال ہو جائے گی۔ کسٹم حکام دا کہنا اے کہ طورخم سرحد 9 دناں وچ بند اے۔ دونوں اطراف ہزاراں کارگو گڈیاں پھنسیاں نیں۔ ایف آئی اے حکام دا کہنا اے کہ طورخم گزرگاہ پیدل آمد و رفت لئی وی کل صبح توں کھول دتی جائے گی۔ 6 ستمبر نوں پاک افغان کشیدگی دے باعث سرحد نوں بند کر دتا گیا سی۔